نے میں نہ ماریا. گھر آئے تے امی نے بلایا ہی نہیں. امی نے کہنے لگے امی جی اج میں عالم دین بن گیا, میرے سر تے دستار فضیلت سجائی گئی. تے امی جی بھوک لگی کو روٹی تے دیو. ماں نے سکی روٹی دیتی. عرض کی تھی اما جی کو تازہ روٹی ہوئے. ماں بڑے غصے نہ کہنے لگی اودوں آکھیا سی مولوی نہ بن, اج کاریگر بن گیا ہوندو تے کچھ کما کے لیاندو تو میں تینوں زردے پلاؤ تے بریانی کھواندوں. ماں نے آکھیا میرے کول تے آئی سکی روٹی ہے, میں غریبنیاں آ کھانی تے کھا. ماں نے غصہ کیتا, اے بھی جلال نال باہر نکل آئے. بغداد دی گلیاں چ پھر دے تے بغداد وچ کو بندہ پرندہ نظر ہی نہ آوے. ایک فوجی ملیا, انہوں پوچھا اے لوگ کتھے گئے کہ اب پورے شہر چ کرفیو لگ گئے. انہیں آکھیا نہیں تینوں نہیں پتہ کی ہویا ہے. فرمایا نہیں. انہیں آکھیا بادشاہ ہارون رشید اپنی بیگم نو طلاق دے بیٹھا ہے. سارے علماء کٹھے ہو گئے نے محل دے اندر مسئلہ حل کر رہے نے تے پورا شہر بھی امڑ آئے. آپ بھی چلے گئے اور جتھے علماء بیٹھے سن جا کے اوتھے بیٹھ گئے تے کھڑے ہو کے فرمان لگے میں بھی عالم دین ہاں, مسئلہ مینوں پوچھو میں دسنا. او جڑے چٹیاں داڑیاں والے بابے علماء سن انہاں آکھیا بہ جا اسی وقت دے بڑے محدث تے فقیہ سانو سمجھ نہیں آ رہی تے تینوں چھوٹے جے بچے نوں کیویں آوے گی. آپ بول کے فرمان لگے علم کسے دے باپ دی میراث نہیں. رب نہ دے تے بڑیاں نوں نہ دے تے رب دین تے آوے تے چھوٹے جے بچے نوں دے دے. آپ نے فرمایا مسئلہ پوچھو میں دساں گا, میں امام ابو حنیفہ دا شاگرد ہاں. بادشاہ نے ویکھیا بچے دا کانفیڈنس لیول بڑا ہے. انہیں آکھیا بیٹا میرے قریب آ, میں مسئلہ پوچھنا. آکھیا بادشاہ پوچھ. کہنے لگا میں تے میری بیوی کٹھے بیٹھے. کہنے لگا کہ میری بیوی زبیدہ چونکہ خوبصورت عورت ہے تے میں اپنی بیوی نو آکھیا کہ تو بڑی خوشبخت عورت ہے کہ تیرا ایک جنتی انسان نال نکاح ہویا ہے, میں جنتی انسان ہوں. تے بیوی پھر بیوی ہوندی ہے. ہوا چ بھی بندہ اڑدا ہوئے تے کہندی ڈینگا ہی اڑدا ہے نا. بادشاہ نے بیوی نو کہا تیرا نکاح جنتی نال ہویا تے بیوی بول کے ابو کہنے لگی مینوں پتہ تو جڑا جنتی ہے, پتہ مینوں جڑا تو جنتی ہے. بادشاہ نو غصہ آیا, انہیں آکھا جا پھر تو کسے جنتی نال نکاح کر تے میں تینوں دتی طلاق. جے میں جنتی نہیں نہ تے تینوں طلاق. غصہ ٹھنڈا ہویا تے علماء نو بلایا کہ کدھر طلاق تے نہیں ہوگی. انہاں آکھیا بادشاہ طلاق تے ہوگی جے تو جنتی ہے تے پھر طلاق نہیں, جے دوزخی ہے پھر طلاق. ہن پتہ ہے کرنا کہ بادشاہ جنتی ہے کہ نہیں. تے بادشاہ دی شرط ہے کہ جواب قرآن چو دینا. امام ابو یوسف فرمان لگے تے مسئلہ ہی کوئی نہیں.